Subscribe our YouTube channel and watch our videos. سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم رحمتاں دا سدائی دے وے رحمتاں دا سدائی دے وے پتھر زمانہ مارے سونا ول وی دعائی دے وے سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سوہنا من مونا ہے سوہنا من مونا ہے میرے آقا مدنی جیا کوئی ہو یا نہ ہونا ہے میرے آقا مدنی جیا کوئی ہو یا نہ ہونا ہے سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم رحمتاں دا سدائی دے وے رحمتاں دا سدائی دے وے پتھر زمانہ مارے سونا ول وی دعائی دے وے سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سوہنا من مونا ہے سوہنا من مونا ہے میرے آقا مدنی جیا کوئی ہو یا نہ ہونا ہے سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم دکھے دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم